باقی اتنے بڑے بازار نہیں ہے پنجوڑے نہیں اسا اج مکمل ڈرون نال ویڈیو بنائی اسلام علیکم جی امید کرنا تسی سارے ول سو میں فرحان جوید تسا تکن گی اپنا سونا جا فیملی یوٹیوب چینل فرحان جوید بلاگز امید کرنا تسی سارے ول سو اللہ پاک نے حفظ و امان وچ سو اللہ پاک تسی اپنے حفظ و امان وچ رکھن اس نیک دعا نال جی اج نی ویڈیو نال کرنے آغاز اج میں موجود ہاں جی پنجوڑا اسلام گڑھ نے اندر ایک چھوٹا جا ایریا ہے چھوٹا جا شہر ہے گرام ہے پنجوڑا اور چھوٹے جا چھوٹے چھوٹے بازار بھی اس نے اندر شاپاں وغیرہ روڈاں نے پر موجود ہیں باقی اتنے بڑے بازار نہیں ہے پنجوڑے نہیں اسا اج مکمل ڈرون نال ویڈیو بنائی ہے تے کافی پیاری ویڈیو بنی ہے انشاءاللہ تسی ویڈیو بہت زیادہ پسند آو سی امید کرنا جی اج نی جڑی ویڈیو میری ویڈیو ہے تسی بہت زیادہ پسند آو سی تے ویڈیو کی سٹارٹ کرنے تو پہلا ہمیشہ نی طرح ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کر لو ویڈیو کی زیادہ تو زیادہ اپنے فرینڈز اینڈ فیملی ممبر نال شیئر کرو تے نال بیل آئیکن اسی اس کی ضرور پریس کرنا ہے تے پنجوڑے نی جڑی ویڈیو ہے انشاءاللہ اسیں موبائل نال وی اس نال ٹور کیتا بازار نا تے ہن ویڈیو کی کہنے سٹارٹ